بن یار نبی دیاں یاراں دا بن یار نبی دیاں یاراں دا شک ہووی تے چل مدینے ویکھ لے جوڑ مزاراں دا بن یار نبی دیاں یاراں دا بن یار نبی دیاں یاراں دا شمع رسالت دا پروانہ جاندا جس نوں کل زمانہ شمع رسالت دا پروانہ جاندا جس نوں کل زمانہ نام صدیق رفیق پیارا بنیا ساتھی غاراں دا بن یار نبی دیاں یاراں دا بن یار نبی دیاں یاراں دا ذرا محبت نال سبحان اللہ نام عمر دا دل نو بھاوے صفت جدی خدا فرماوے اج حضور علیہ الصلوۃ والسلام دی مراد سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دی خدمت وچ ہدیہ عقیدت پیش کرنا ہے تے حضرت عمر دا نام آوے تے ذرا محبت دے نال سبحان اللہ نام عمر دا دل نو بھاوے صفت جدی خدا فرماوے نام عمر دا دل نو بھاوے صفت جدی خدا فرماوے آپ محمد نال سواوے جوڑا خدمت گاراں دا بن یار نبی دیاں یاراں دا بن یار نبی دیاں یاراں دا ذوالنورین سونا عثمان جمع کیتا جس پاک قرآن ذوالنورین سونا عثمان جمع کیتا جس پاک قرآن دختران نبی نے دتیاں وس نہیں چلدا بیچاراں دا بن یار نبی دیاں یاراں دا بن یار نبی دیاں یاراں دا حیدر صفدر شیر خدا دا اے نہیں سونا
تکیا کردہ حیدر صفدر شیر خدا دا اے نہیں سونا تکیا کردہ اے پیر علی نو بزدل آکھن حال ویکھو حبداراں دا بن یار نبی دیاں یاراں دا بن یار نبی دیاں یاراں دا کربل دے وچ ڈیرا لایا سارا ساتھ حسین لٹایا کربل دے وچ ڈیرا لایا سارا ساتھ حسین لٹایا خنجر تلے نماز نہ چھوڑی زور جتھے تلواراں دا بن یار نبی دیاں یاراں دا بن یار نبی دیاں یاراں دا شک ہووی تے چل مدینے ویکھ لے جوڑ مزاراں دا بن یار نبی دیاں یاراں دا بن یار نبی دیاں یاراں دا ذرا محبت نال ایک دفعہ بلند آواز دے نال سبحان اللہ